مہینہ گزر گیا۔ چیک کر چودھری، 5000 روپیہ۔ ارے واہ، ایہہ کتھوں لیا؟ رستے چ آ رہیا سی ویرے، رستے چ لبھا 5000 روپیہ۔ او جی اوئے۔ آپاں چلدے آں ہن جا کے تے کوئی چیز کھانے آں، پیزا ویزا لینے آں، ٹھیک آ۔ پارٹی ہو گئی اج۔ تے کی کھانا دس توں؟ امی جی تسیں دسو کی کھانا؟ 5000 روپیہ لبھا، کوئی چیز کھا کے آنے۔ امی نوں وی لے چلیے نال۔ چلو امی جی۔ او بیٹے، مینوں ایہہ پہلے دس، ایہہ 5000 کتھوں لیا اے؟ امی جی، لیا نہیں ہیگا، لبھا۔ اوہ کہندے نہیں ہوندے، لبھی چیز خدا دی، نہ دھیلے دی نہ پا دی۔ نا میرا پت، ایہہ نہیں کسے دے ڈگے ہووگے، غریب دے، امیر دے۔ نا میرا پت، تقریر نہ سمجھیں، نیکی نہیں جیہڑی۔ ماں جی، کی ہن کیہنوں لبھدے پھریے، کتے آ تے کتے نہیں۔ میرا پت، نا میرا پت۔ ٹھیک آ، اوتھے پئے سی، اوہ کسے نہ کسے نے چک لینے سیگے۔ ہاں، تے اوہنے وی کھچنے سی۔ کسے نے چک لینے سی، اسیں چک لئے، اکو گل ای آ، فیر کی آ؟ ایہہ ساڈی قسمت دے سی، دیکھو۔ نہیں، نہیں۔ دیکھو، میری گل سنو، اوتھوں دی میں آ رہیا سی، ایہہ میری قسمت چ لگے ہوئے سی، لکھے ہوئے سیگے جی۔ اج مچھی ہو گئی تیرے ول۔ ہاں، نا میرا پت، نا میرا پت۔ حرام دے مرغے کھاون نالوں لون تے لسی چنگی 100 واری۔ یار، تینوں میں کنی واری کہیا، توں ماں جی دے سامنے نہ آہ کم کر۔ او یار، مینوں کی پتا سی ہن لبھی چیز تے وی ماں جی نے ہن رولا پا کے بہہ جانا۔ ایہناں دی عادت آ یار، ایہناں نے۔ سانوں خوشی کداں ہوئی آ؟ اوہ کیہڑے غریب دے وچارے۔ لکھاں کروڑاں دیاں دو نمبریاں کری جاندے، اوہناں نوں کی ہو گیا اج تک تاں اوہناں اج کل تاں لوکی غریب وچارے نے کسے نے لیا ہوؤگا، کسے کولوں تڑاؤن گیا ہوؤگا۔ ہن ماں جی، اوہنوں کتھوں لبھیے اسیں؟ ہن پت، تسیں نا مسجداں دے وچ نا اعلان کر دیو۔ لو جی، جاؤ۔ مسجداں اچ امی کتھے، پرانے زمانیاں دے اعلان تسیں کردے او۔ ایتھے کوئی آ کے کہے گا میرے آ، مینوں دے دے۔ میری گل سنو، اک منٹ میری گل سنو ہن تسیں۔ امی جی، مینوں ہن غصہ آن ڈیا آ۔ میری گل سن، لوکی لکھاں کروڑاں دی دو نمبری کری جان ڈئے، اوہناں نوں تے کچھ نہیں ہویا ہیگا۔ تہاڈی ایمانداری پتا نہیں، تسیں بار بار سانوں کوئی کم نہیں کرن دیندے۔ نہیں میرا پت، دیکھ، ایہہ کوئی امتحان آ، اللہ تعالیٰ بہتر کروگا۔ ایہہ پیسیاں دا اعلان۔ امی، ایمانداری صرف ساڈے اتے ای رکھی ہوئی آ۔ دیکھو، ایہہ وی ایمانداری آ، اسیں کوئی چوری کیتا، کسے دا چکیا، کسے توں کھوہیا؟ میں ایہہ وی نہیں کہندی کہ توں مسجد نوں دے، مسجد نوں وی نہ دے، پہلے اعلان کر، ثبوت کر، ایہہ پیسے دا جو وی کچھ لگا آ، کوئی نشان لگا آ، کوئی اپنا دسے۔ لو جی، ایتھے باہر کھلو کے توں آواز لا، 50 کھلو جانے، اوہنے کہنا میرا ڈگا، میرا ڈگا۔ نہیں، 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 اوہ نشانی دسن۔ نشانی دسن تے اوہ کسے نوں وی دینا ای آ۔ ماں جی، میری گل سنو، اوہ تاں اپنی ولوں جیہدا ڈگیا نا، اوہ کی پتا کنا ک امیر ہووے تے اوہ کہوے کہ چل کوئی نہیں، فیر کی اے، ڈگیا۔ امیر ای ہونا تے ایڈا نوٹ ڈگا کہ ہن ماڑے بندے۔ نہیں، نہیں پت، کہہ صحیح، اپنی ایمانداری نال دسو وی کیہدا ایہہ نوٹ آ۔ جے کوئی لاگے دا تے مینوں پیسے ڈگے، ایداں نوٹ۔ ماں جی، ایمانداریاں کتھے رہیاں ایتھے؟ توں ہن باہر کھلو کے آواز ماردے آ، دیکھیو کنے بندے آؤندے آ، اوہنے کہنا میرا، اوہنے کہنا میرا۔ نہیں پت، تسیں پنج دا ناں نہ لوو کہ سانوں پیسے لدھے آ، جیہدے وی پیسے لکھاں دنیا دے۔ امی جی، میری گل سنو اک منٹ۔ پتا ہمیشہ تسیں ساڈی گل نوں روک دیندے او۔ امی جی، 5000 دا نوٹ ڈگیا پیا زمین تے، اللہ دی زمین تے پیا۔ ہاں جی۔ ہن نہ اسیں کسے نوں چوری کیتا، نہ کسے کولوں کھوہیا، نہ کسے نال فراڈ کیتا۔ ایہہ ایس طرح زمین تے پیا سی تے اسیں چکیا۔ تے اوہ کسے ہور دے ہتھ لگ جاندا، اوہنے وی تے خرچے لینا سی۔ ایمانداری ساڈے واسطے ای رکھی ہوئی اے۔ ایہہ تاں کھنی تہاڈا ایمان جیہڑا اللہ تعالیٰ نے قائم رکھنا سی، فیر دیکھیے ایہہ کس طریقے دے نال اللہ نے، اوہ ایسا تہاڈا امتحان سیگا کہ تہانوں ماں ٹکر گئی آ۔ سانوں پیسے لبھے، امی کہندی۔ نہیں۔ ماں جی نوں پھڑا یار۔ ہاں، نہ، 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 میرا پت، نہیں، نہیں۔ تسیں نا 5000 دا ناں نہ لیو۔ نہ، نہ میرا پت لیو۔ تسیں نہیں کھانا وی نہ کھاؤ، سانوں تے کھان دیو۔ نہ میرا پت، فیر تسیں میرے پت نہیں ہیگے۔ اوہ تے مینوں فکر ہونی آ پچھے۔ امی جی، تہانوں کاہدی فکر ہونی؟ تسیں اپنی ولوں، تسیں سانوں روکتا نا۔ اللہ تعالیٰ نے تہانوں اینا کو دینا جیہدی حد نہیں کوئی وی۔ نہ میرا پت، نہیں، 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 نہیں۔ تسیں نا ایہہ ناظرین نوں دس وی ایہہ کی کرنا چاہیدا پیسے دا؟ تسیں نا میرا پت۔ آپ تسیں دسو، امی تہاڈی ویڈیو بنا رہے آں۔ ہاں، نہیں۔ آپ دسو کہ ایہہ 5000 سانوں لبھا، ایہدا کی کرنا چاہیدا آ؟ ماں جی کہندے کہ اعلان کروانا چاہیدا آ۔ تسیں دسو کی کرنا چاہیدا؟ میرے خیال دے وچ تے یار چیز لبھی آ، ایہہ کسے ہور نوں لبھدا، اوہنے وی تے کھا پی جانے سیگے۔ تے سانوں دیکھو، اسیں کھانا ای آ، اسیں کسے نال فراڈ کیتا نہیں۔ تسیں سارے کمنٹس دے وچ دسو کہ کی کرنا چاہیدا۔